جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ ویر جی، اج تہانوں بڑی اک ودھیا چیز وکھان لگا واں، جیہڑا اپنا شہد دی مکھی دا شہد بندا اے، ایہدے بارے میں تہانوں اج معلومات دیاں گا۔ اج ایسے چکر دے وچ اپنا ولاگ اے۔ تے ایہہ ویکھنا ذرا، میں تہانوں وکھانا واں۔ ایتھے یعنی کہ باہروں پٹھان آندے نیں، اوہناں نے ڈبے ڈُبے رکھے ہوئے نیں تے مکھی اپنی محنت کر کے باہروں تے ایتھے آ کے اپنے ایہناں نے چھجے لائے نیں۔ اوتھے باہروں یعنی کہ آ کے تے ایہدے وچ آ کے نا بہہ جاندی اے، شہد بناندی اے۔ تے ایہہ بڑا وڈا سلسلہ اے، ایہناں نے ماشاءاللہ واہوا ڈبے رکھے ہوئے نیں، کوئی 70-80 ڈبے نیں۔ تے آؤ میرے نال، میں تہانوں وکھانا واں سارا۔ آہ ویکھنا ذرا، ماشاءاللہ کڈا سوہنا اوہناں نے، آہ مکھی پھردی وی چیک کرو۔ ایہہ ویکھو ذرا۔ ایہہ خاص میرے سارے جنے میرے فالوور نیں، میرے بھرا نیں، جنے سانوں چاہن والے نیں، اوہناں واسطے خاص ویڈیو وے۔ جیہڑے وی میرے ویر نویں میرے ویڈیو تے آندے نیں، ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو، تے جیہڑی وی تہاڈے تیکر نویں ویڈیو ساڈی بنے، تہاڈے تیکر پہنچ جاوے۔ آہ ویکھو، ایہہ مکھیاں دے میں وچ پھرنا پیا واں تے کوئی پتہ نہیں مینوں ڈنگ ڈُنگ مار دین۔ تے اللہ خیر کرے۔ ویکھو، ایہہ سارے ڈبیاں دے وچ نا مکھیاں نے اپنا شہد پایا، اُتے مورے کیتے ہوئے نیں۔ ویکھ نا بھائی، میں نہیں کردا، مینوں ڈنگ مروانے۔ ایہہ ویکھو، انج شہد مکھی پیدا کردی اے۔ ایہہ ویکھو، ایہہ مکھی مورے دے وچ وڑدی پئی تھلوں دی۔ ہاں جی بھائین، کرن ڈیا واں، ذرا کھلو جو، تہاڈی مہربانی، مینوں دندی نہ وڈھوا دینا۔ ایہناں دا تے بھین میرا منہ وی سج جانا جے۔ ایہہ ویکھو جی، ایہہ ساریاں مکھیاں ہی نیں۔ تے بڑے ڈبے نیں ماشاءاللہ، تے ہر ڈبے چ ہی مکھیاں دے وچ ایہناں نے اوہ بنایا ہویا اے، جنہاں نوں کی اوہنوں کہندے نیں، مکھیاں دا چھجا جیہا، اوہ بنا کے تے مکھی وچ وڑدی پئی اے۔ چیک کرو، شہد دی مکھی، خالص شہد ملدا جے ایہناں کول۔ میرے منہ تے بہہ گئی، دندی نہیں وڈھی، بچ گیا واں۔ بڑا کم خطرناک اے جی، مینوں تے خطرہ محسوس ہو رہیا ایہناں توں، تے میں فیر وی آ کے ویڈیو بنا رہیا واں۔ ویکھو ذرا، تے ایتھے ہر مکھی دے ڈبے دے وچ مکھیاں وڑدیاں پئیاں، نکلدیاں پئیاں نیں۔ بڑی اہم چیز اے۔ ایہہ ویکھو، میرے منہ تے وی آ رہیاں مکھیاں۔ چشمہ میں لایا ہویا، میں کہیا کتے مکھیاں نہ وڈھ جان، ایس وجہ توں۔ میرے چڑھدے پنجاب چ میرے بھرا میری بڑی ویڈیو ویکھدے نیں۔ ویکھو ذرا، سانوں کمنٹ کر کے دسیا کرو تہانوں ساڈی ویڈیو کس طرح دی لگدی اے۔ توڑ تک ڈبے ہی ڈبے نیں، ڈبے ہی ڈبے نیں۔ آہ ویکھو۔ شہد دی مکھی پیدا کردی پئی اے شہد۔ باہروں پھر پھر کے آندی اے، پیلیاں دے وچوں رنگ رنگ دے پھل تے بہندی اے۔ رنگ برنگا پھل دا جیہڑا بوٹا اے، اوہدے توں رس چوسدی اے۔ فیر ایتھے آ کے اپنے گھر دے وچ آ کے رہندی اے ارمان نال، تے شہد بندا پیا۔ ایہہ ویکھو ذرا کنی مکھی اے۔ ایہہ ویکھو کنیاں وڑدیاں پئیاں نیں وچ۔ ایہہ اک بھائی وی کھلوتے نیں، ایہناں کولوں تہانوں پچھ کے دس رہے آں ایہناں دا کی حساب اے۔ تے ایہناں نال میں گل کر کے، پچھ کے ایہناں کول دسنا وا تہانوں۔ ایہہ وڈی مکھی اے، چھوٹی مکھی دا شہد، وڈی مکھی دا شہد سارا ایتھوں مل جاندا۔ چھوٹی مکھی اے استاد جی، وڈی نہیں اے۔ ایہہ بچہ پالدے نیں نا مکھی دا، فیر ایہہ لیا کے تے اپنا چھجے رکھ دیندے نیں ہر جگہ۔ بڑا طریقہ کار اے تے بڑا اوکھا کم اے۔ اوکھا نہیں ہیگا۔ اگر تہانوں ویڈیو ساڈی پسند آوے تے لائک ضرور کر دینا ویڈیو نوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی نا، ایہہ کتھوں کتھوں آندی اے دنیا، کتھوں کتھوں ڈبے والے جیہڑے لاندے نیں، کیہڑی جگہ توں آئے نیں بھائی؟ ایہہ ڈبے آئے جے، چکوال توں آئے نیں بندے۔ اچھا۔ تے اوہناں نے ایہہ جیہڑا نا کھلی جگہ پیلیاں پولیاں دیکھ کے نا اوتھے ڈبے لائے جاندے نیں۔ صحیح اے۔ تے جیہڑا رس رُس چوس کے بعد چوں آ کے نا تے ایہناں ڈبیاں دے وچ وڑ کے، اوہناں تھلے چھوٹے چھوٹے سوراخ بنے ہوئے نیں۔ ہاں جی۔ ایدھروں ہی آندے نیں، ایدھروں ہی وڑدیاں نیں تے ایدھروں ہی نکلدیاں نیں۔ تے شہد بناندیاں۔ تے شہد جیہڑا نا اپنا جیہڑا خالص شہد ایتھوں ہی ملدا اے۔ ہاں جی، ایہہ خالص ہیگا، ایہہ چینی والا نہیں کم ہیگا۔ صحیح۔ تہاڈے سامنے دیکھو سارے ڈبے پئے ہوئے نیں رکھ کے۔ ہاں جی، ہاں جی۔ آہو جی، اوہ اسیں وکھانے پئے آں۔ ہاں جی، ایہہ جیہڑے درختاں دے اوپر ڈومے جیہے لگدے نا، ڈومنے۔ ہاں، اوہ وڈیاں مکھیاں دے لگدے۔ اچھا، اچھا، اوہ وڈی مکھی لاندی ڈومنا۔ ہاں جی، ایہہ چھوٹی مکھی جیہڑی ہوندی نا، اوہدے واسطے ایس طرح ہی بندا۔ صحیح اے۔ وڈی مکھی جیہڑی ہوندی اے نا، اوہدے واسطے اوہ اپنے آپ کجھ بناندیاں نیں اوہ درخت تے۔ اوہ آپ بناندیاں نیں۔ ہاں جی۔ شہد۔ ایہہ جیہڑا نا چھوٹی مکھی دا، ایہہ آپ محنت کروانی پیندی اے نا۔ صحیح، صحیح، صحیح۔ دیکھو نا، ہن کھلی جگہ اے، ذرا مارو، دیکھو ساری کھلی جگہ اے۔ ہاں جی۔ ایہہ علیحدہ علیحدہ کدے کوئی پھلاں چوں، کوئی کسے جگہ توں چوس چاس کے نا رس، تے آ کے فیر ایہناں دے ڈبیاں دے وچ وڑ کے۔ نال ایہناں دا پانی دا جیہڑا اپنا، میں ایہہ اک چیز بڑی نوٹ کیتی اے، جتھے وی اپنا شہد والے ڈبے لگدے نیں نا۔ ہاں جی۔ وڈھ گئی میرے منہ تے، ایہہ وڈھ گئی، ایہہ میرے سر تے بیٹھی، کھلو جا۔ چلے گئی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ وی کن دے کول ہی اے۔ مینوں تے وڈھ گئی ایتھے، ایتھے وڈھی۔ چھڈو۔ آئے ہائے، استاد جی۔ ایہہ بھاجی لوہا گھساؤ دستی۔ اوئے تے بڑی ہیوی دندی وڈھدی او بھائی۔ ہاں جی، ایہہ بھاجی، ایہہ تاں میں ایسے کر کے تاں میں وچ نہیں سی جا رہیا۔ ایہہ تاں تسیں ہمت کیتی تے وڑ گئے وچ۔ بھائی، میں وکھانا جی ہوندا اپنے بھراواں نوں۔ ہاں جی، ایہہ بھاجی، ایہہ لوہا تے اوسے ٹائم لوہا تے ملو تے جیہڑا نا فیر تھوڑا جیہا وس جیہڑی نا اوہ گھٹ میں بابا موٹا ہو جاواں گا تھوڑا جیہا۔ نہیں، موٹا ہو جائیں گا توں، اینا کو موٹا ہو جائیں گا، تیرا منہ دسے گا کہ تن گنا موٹا ہو گیا اے۔ اوہ بڑی بھیڑی دندی وڈھدی اے یار، ڈنگ ماریا سی۔ ہیں؟ ڈنگ ماریا بڑا اے وی۔ ڈنگ ماریا نے؟ آہو۔ ایہہ بھاجی ہن چابی اے لوہے دی نا، ایہہ لوہے دی ایہدے نال گھسانا ضروری اے اوسے ٹائم۔ ایہہ کوئی تھوڑا جیہا نا وس گھٹ جائے گی۔ وس گھٹے گی تھوڑی، تہاڈی درد جیہڑی اے نا اوہ ختم ہو جائے گی آہستہ آہستہ۔ لیکن جیہڑا نا منہ سجدا اے نا، اوہ تھوڑا گھٹ جائے گا۔ سجے گا ضرور، ہاں۔ لیکن اونا نہیں سجے گا۔ کتھے کر کے ہتھ لاواں ذرا؟ ایتھے کر کے۔ چھڈو۔ اوئے۔ ایہہ سانوں ایہہ نا ساڈے بزرگاں نے دسیا کہ مکھی انج ہووے تے دستی جیہڑا نا لوہا کوئی وی ہووے کول تہاڈے، اوہنوں اتے گھساؤ۔ اوہنوں گھساؤ۔ وس گھٹ جائے گی۔ ہاں جی۔ صحیح، چلو ٹھیک اے، چھڈ دیو ہن۔ لو جی ویر جی، مینوں تے بڑی بھیڑا ایہنے ڈنگ ماریا جے تے میں ہن وچ کوئی نہیں جے وڑنا۔ آئے۔ ایہہ تہانوں تاں میں ڈھکن چک کے دکھانا ذرا۔ او نہ بھائی، رہن دے۔ اک منٹ، ایدھر نوں ہو نا ذرا۔ کوئی گل نہیں، ہن آئے آں تے فیر خطرے دے نال تے کم کرنا ہی پینا نا تہانوں۔ ایہہ دیکھو۔ استاد جی، ایہہ اوہی جے۔ کچھ نہیں ہوندا، اوہی جے۔ جیویں تسیں اوہ ایہناں دے آلھنے نوں ہتھ لاؤ گے تے وڈھ جاندی اے جی۔ کچھ نہیں ہوندا۔ ہن آئے آں تے ہن جیہڑے بھرا ہیگے نیں، اوہناں نوں کوئی دکھانا وی تے کہ نہیں؟ ہاں، بالکل۔ ایہہ اوہ سسٹم جے بھاجی۔ ایہہ ویکھو، اگے کرو ذرا۔ اوہ دیکھو، اگے کرو تینوں۔ ویکھدے پئے نیں سارا کجھ۔ تھلے کرو صحیح طرح، دیکھو۔ اوہ دیکھو۔ اچھا۔ ایہہ تہانوں اسیں سارا ماحول اندر دا دکھاتا جے۔ ایہدے وچ ہی شہد بناندیاں نیں۔ ہاں جی، ایہدے وچ ہی شہد بنانا جے۔ ایہہ تھلے کرو ذرا۔ ایہہ تہانوں ڈبے دے اندر دا ماحول دکھایا جے سارا۔ صحیح اے۔ ایتھے ایہناں نے چوسنا اے، ایتھے سارا کوئی رس اپنا سٹنا اے۔ صحیح اے۔ اوہ جمع ہوندا رہنا ہونا۔ یعنی کہ ایہناں